منڈا تاں یار ٹھیک لگدا اے۔ ویکھ لے مڑ، ہن تینوں پتہ ہویا اس گل دا، گل بات توں کیتی، میرے تے توں متھے لاندا پیا ایں۔ ٹھیک اے، صحت مند وی اے، اپنی کڑی وی کھاندے پیندے کھاندا۔ او صحت مند آپاں کتے کوئی ٹرالیاں بھراونیاں نیں، ایہہ ہووے کاروبار کردا ہووے۔ ملنگی، سوچ لویں کجھ۔ میں تاں سوچ لاں گا، توں وڈا ایں، تینوں آ پتہ اے۔ سوچ سمجھ کے ویکھ لے، اکٹھے بیٹھے گل کر لینے آں۔ چلو ٹھیک اے، مڑی پچھ دس لے، اوندا بھرا بیٹھا اے۔ ہاں، بس۔ بس کی بن بن کردا پیا، ساڈے نال گل کر رہیا۔ نہیں یار، منڈا تاں سانوں پسند۔ اچھا۔ اک گل سانوں دس بھئی منڈا کم کی کردا اے؟ ویہلا، ویہلا، کجھ وی نہیں کردا میں۔ ایندا مطلب ایہہ اے بھئی نا ایندا کم ای ایسا بھئی بندے رکھے ہوئے سو تے بس حکم چلائی رکھدا، ویہلا رہندا اے۔ چلو ٹھیک ہو گیا۔ حکم چلائی دا اے، آپاں نوں کسے دا ڈر اے؟ اللہ معافی دیوے۔ رولا ای کوئی نہیں، میں تاں لتراں نال کھلو کم کرنے۔ کم کار نہیں، ویہلا۔ ویہلا۔ ایندا کی مطلب اے بھائی؟ او مطلب ایہہ اے چاچا چیمیا کہ 10، 12 بندے رکھے ہوئے نیں تے صرف انہاں تے حکم چلاندا اے بس۔ آہ کم اے، ویہلے رنگا ای اے۔ ویہلے رنگا، ویہلے تے ویہلا۔ کی مطلب بار بار ویہلا ویہلا؟ گل سدھی دس یار۔ یار ویہلے رنگا بھئی افسراں توں ودھ رہندا تے ویہلے رنگا ای ہویا نا۔ اچھا، اچھا۔ نالے تھوڑا جیہا لاڈا بھرا، کم گھنے میں سنبھالنا۔ بندے رکھے ہوئے نیں آپاں لتر دے ہیٹھ، کم کرویندا انہاں توں۔ سکون نال کرسی ڈاہ کے بیٹھا رہنا، ہور آپاں نوں کم کار کوئی نہیں۔ او نہ وے گھر ای بیٹھا رہے، ویاہ توں بعد وی کم کم وی کرنا اے۔ نہیں، نہیں، ہن آئی اللہ معافی دی، تے رولا ای کوئی نہیں۔ چاچا چیمیا، گل سن میری، گھر دے وچ عورتاں نوں عورتاں دا پتہ ہوندا اے، ٹھیک اے نا؟ تیری دھی نوں گھر دے وچ اللہ دے حکم نال کسے چیز دی کمی نہیں آوے گی۔ کمی نہیں، کمی نہیں آندی، پر ایہہ اے بھئی ہن جے میں تہانوں پسند آ نا، ہن چھوہر سدو تے اسی لے کے نکلی۔ کی مطلب اے یار؟ او یار، او ہور گل کردا پیا، تہانوں سمجھ نہیں آئی۔ اچھا۔ ہاں۔ مطلب او کہندا بھئی جلدی گل ختم کر لو، کم تے جانا۔ او 10، 12 بندے ایندے پچھے بیٹھے نیں۔ کیوں، ایہنے پیسے دینے نیں انہاں دے؟ ہاں ہاں، ایہنے پیسے دینے، 10، 12 بندے جو رکھے ہوئے سو تے حساب کتاب تے ایہنے دینا ای اے نا جا کے۔ ہاں ہاں، ایویں سمجھ لے یار، 10، 12 بندے جو رکھے ہوئے سو تے انہاں نے حساب کتاب تے جا دینا ای سو۔ تے چاچا چیمیا، سنا، آ گیا منڈا پسند؟ ہاں، منڈا پسند ای اے، منڈے نوں کیہڑا آپاں۔ تے ٹھیک اے فیر۔ ملنگی، جا شیما نوں بلا کے لیا۔ اچھا، لیانا۔ لے میاں، چھوہر ساڈی آندی پئی اے۔ تے ویکھ لو، تسی وی پسند کر لو۔ ٹھیک اے۔ اللہ کرے چٹی ہووے۔ مینوں تھوڑا کوئی ڈاؤٹ ہیگا وچ۔ او نہ وے کل نوں اسی روندے پھریے۔ یار توں فکر نہ کر، میں بیٹھا نا، ٹینشن نہ لے۔ چلو۔ وعلیکم السلام۔ آ ویکھ لیا ساڈی۔ ایہہ تاں میرے نال پہلے ای پھسی ہوئی اے۔ میں تاں آکھیا کوئی ہور ہوسی، دفع مارو پراں چلیے۔ ایہہ تاں میرے نال پہلے ای پھسی ہوئی اے۔ ایہدے نال شادی کرن دا فائدہ ای کوئی نہیں۔ شرماندی پئی اے، صرف شرماندی پئی اے۔ شیما، ایہہ گل حقیقت ای نہیں اے؟ اس کوئی نہیں مننی گل، او دسدی تہانوں بھلا۔ ہن شرما کے سچی نہ ہوئے۔ او میری گل تاں سن۔ ایڈی کاہلی۔ اوئے ایویں خواب خوب ویہندا رہندا اے، او گل۔ اوئے آ نکل، تینوں میں پہلے نکل اتھوں۔ نکل وڈے عاشقا، تینوں رشتہ دئیے۔ نکل۔ نکل توں۔ آ گئے نا وڈے۔ گل ای کوئی نہیں لبھا۔ یار، گلاں باتاں تاں ہوندیاں رہسن، چھوہر نوں تے سدو۔ سد مار یار۔ آ بولیے۔ ہاں جی۔ باہر آ میرا پتر۔ ایدھر آ، بہہ۔ ابا، کتھوں کٹا جیہا کھل کے آ گیا وا۔ میرا پتر، توں بہہ جا ایتھے میرے کول۔ ماشاءاللہ، بھرجائی تے سوہنی۔ صحیح اے۔ ابے، ایہہ ہتھے آ کے۔ جدوں کرن گے تے ویکھی جاؤ گے، ہتھ لاؤن دا کی ضرورت اے؟ تہاڈے گھرے کدے اگے پراہنے نہیں آئے؟ پراہنے دی عزت کیتا کرو۔ او مائی، گل پتہ کی اے؟ رشتے دی گل ہونی پئی چاہیدی۔ ایہہ نہ ہووے مینوں لتر چانا پوے، اینوں میں سدھا کر دیاں۔ یار، حالی اوہنے کوئی ہتھ لوڈ نہیں کیتا۔ میں بیٹھا نا، میرے نال گل کر لے۔ ہاں، کرو۔ میں تاں ٹرائی کیتی، میں کہ شاید گل۔ آ توں چپ کر پیا، اوہدے میں بھرا نال گل کرنا۔ ہاں بھائی۔ بابا جی، گل ایہہ اے بھئی پنڈ دے وچ کسے کول وی ساڈی ضامنی لے لو۔ ٹھیک اے۔ ساڈی پر تہانوں کوئی گال اولامہ نہیں ہوندا۔ ٹھیک اے۔ تے سانوں آہ رشتہ دیو چا۔ ہاں جی۔ تے تہاڈی بڑی مہربانی۔ ابا، تینوں میں گل دساں، مینوں تے رشتہ بالکل ہی نہیں پسند ہیگا۔ توں چپ کر کے بہہ جا، میں سوچ سمجھ تے کراں گا رشتہ۔ ویکھ تے سہی، اوہدا رنگ میرے نال میچ ہوندا اے؟ تے پرے نک کر لے، اگے نک کر کے بیٹھا ہونا، کڈا تیرا لما۔ نہ، نہ، کر، گل کر، گل کر۔ مینوں ایہہ ابا رشتہ بالکل ہی نہیں پسند اے۔ پہلاں اوہدا رنگ تے ویکھ پہلاں، میرے نال میچ ہوندا اے؟ میں ویکھی۔